اللہ تے اللہ دا حبیب کرے تے میرا بھرا شالا خیری اپنی منزل تے اپڑ جاوے تے اللہ پاک اوہنوں خیری لے کے جاوے۔ اچھا ماما، باہر جاندا پیا۔ کدے جاؤں میں باہر ہوں؟ میں باہر جانا جٹ۔ تے ایہہ دس، ابو کدے ہے؟ پتہ نہیں، دسیا تے کوئی نہ نہیں کدے، لیکن جاندے چاچا میں والی سائیڈ۔ ہلا میرا پترو، ایڈا نہ دھپ تے پھریا کرو، رنگ ویکھے نا کالا شاہ کیتی ودا دھپ تے پھر پھر کے۔ آپ کجھ وی نہیں ہوندا۔ تے نالے تیرے نال اک میں گل کرنی آ، اوئے، بھئی او نہیں دعا آ چاچے میں کہیا لگے میں کم شم کردی آں۔ جی۔ میں انہاں نال وی جانا ہے ٹھہر کے۔ انہاں نوں آکھنا ہے بھئی مینوں نا تھوڑا والا کم شم دے چھڈو، بے شک کپڑے استری کروائی رکھیا یا جھاڑو پوچا۔ انہاں دے جاون دی کائے نہیں لوڑ۔ ادھر شمے کیا وگ جاؤ، شمے کیا۔ ادھر کم تاں لبھ جاونا ہے۔ بہت کنجوس نیں چاچا اماں۔ ہوئے تاں کتنے بھوئے ہیں۔ چاچا اماں کوئی نہیں کنجوس، او جیہڑی اوہدی نونہہ ہے نا، اسے ہی اگے وی مینوں کم توں کڈھیا ہا۔ تسی ادھر مڑ نہ کڈھے، مڑ تسی کیوں جاندے پئے؟ تسی ادھر شمے کیا وگ جاؤ، چاچے شمے کیا۔ او چنگے رجدے پچدے نیں، انہاں تہانوں کم وی دے سکدے۔ اچھا ٹھیک ہے، میری گل سنو۔ ہاں جی۔ میں ادوں ہوئی آواں جلدی جلدی، تے میرا پتر گھرے رہویں، تے ابو آوے تاں اوہنوں دسیں مڑ، ہیں؟ چلو۔ تینوں پتہ ہی ہے ہن جتنی دیر حیدر بھرا نہیں کدے اپنی جگہ تے یا اپنے کم تے جا کے لگنا یا اس کا نہیں گلنی، اتنی دیر تے سانوں کرنا پونا ہے نا۔ بالکل کرنا پونا۔ ہاں، ایتھے ہی نا وی، ایتھے بلکہ باہو آ دودھ سارا جیہڑا میں اینوں وی اندر لائی جانا، میں تے باہر نہیں بہندا۔ ہلا آ جا اندر، ایندے اتے اٹ رکھ چا۔ آؤ پرلی چا کے رکھ چا۔ ایہہ پٹھے نا سارے سک جاون اتے۔ باقی سارا ہن۔ چھورے، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ، ٹھیک ہو؟ بالکل ٹھیک، شکر اللہ دا۔ کدے بھائیا؟ بھائیا؟ داؤد۔ او تے گئے ہن، او کی ناں ہے اوندا، حیدر، تے او باہر دے ملک وگ گئے۔ باہر دے ملک وگ گئے نیں؟ ایہہ کی توں آہندی پئی ایں؟ ہاں، صحیح آہندی پئی، تہانوں کوئی نہیں دس کے گئے؟ 3 دن، 4 دن پہلے ایتھے ہی ودے ہن تے نہ کوئی انہاں دا کوئی شیڈول آ تے نہ کوئی جاون والی کوئی تیاری آ، تے اچانک ہی یکدم کیویں او وگ گئے؟ ہاں، انہاں آکھیا اسی جاؤں ہے تے مڑ اسی روک سکدے آسے، ٹھیک ہے، میں کہیا جاؤ۔ اوئے، او کوئی بھوانا نہ بھئی ایتھوں چھڈنا ہے رکشے تے، تے بھوانے پہنچ جاونا ہے۔ نہ تاں بھوانا تے نہ چنیوٹ آ تے نہ جھنگ آ۔ او اللہ دے بندیا، او تے جہاز تے جاونا ہوندا ہے تے پہلے پاسپورٹ تے مڑ ویزا تے او تاں لما چوڑا کم ہے۔ تے نالے پاسپورٹ تے ویزا وی اس بندے نوں ملدا ہے جیندے کول پیسہ ٹکا ہووے۔ تے تیرے بھرا کول تاں ٹکا ہا کوئی نہ۔ او کدوں سارا کوئی بندوبست کر لیا؟ مینوں تاں کسے گل دا کوئی نہیں پتہ، مینوں تاں ایہو پتہ ہے جیہڑا میں تینوں دس چھڈیا ہے۔ آکھاں سہی، بھئی کوئی رولا ہے جیہڑا ملنگیاں دا ہو جاسی میرے چھوہر دا۔ ویسے اس تے کتنے کُ پیسے لگدے نیں ویزے تے؟ میرا تاں 40 توں 45 لکھ روپیہ لگا کھلوتا ہے۔ 40 تے 45 لکھ؟ ہاں، تے میں اوہی تاں حیران ہویا کھلوتا بھئی۔ حالی تک گیا کوئی نہیں توں۔ ایویں دو دیہاں دے وچ وچ وگ جاونا۔ کلیئر ہو گیا ہے میرا سارا۔ پتہ نہیں مڑ بھائی کول پیسے ہی کوئی نہیں، پتہ نہیں کتنے کیویں مڑ گیا ہے، مینوں تاں نہیں پتہ ہے۔ چلو ٹھیک ہے، میں تسلی تاں کرنی ہے بھئی ایہہ کیہڑا شارٹ طریقہ بنایا انہیں تے کیویں اچانک یکدم نکل گئے نا۔ چاچا ملنگی کول میں تسلی ہونی ہے مڑ۔ ہور ٹھیک ہے؟ ہاں، ٹھیک۔ کوئی پریشانی، کوئی مسئلہ؟ نہیں، نہیں، میری بہن، کوئی نہیں پانی دی ضرورت۔ چلو ٹھیک ہے۔ 40-45 لکھ، ایہہ مڑ بھائی کتھوں پیسے لے رہے نیں؟ چلو، جدوں وی لیسی، مینوں کی لگے۔ انوکھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے چاچا؟ کی حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے۔ او بہن کدے ای؟ بہن کم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے کم ویکھن گئے تے کم ڈھونڈن۔ توں کی بنے، کی آکھو ہے، میں نہ آکھو چا۔ آکھ لینا، ہور سنا احمد۔ ٹھیک ہے، شکر اللہ دا۔ کدے ہے حیدر؟ حیدر ایتھے کسے شہر گئے۔ کیہڑے شہر گئے؟ دو اتے ہو۔ ابا، میں کھیڈن جاندا پیا ہاں۔ چلو وگ جا۔ بس ٹھیک ہے۔ کیہڑے شہر گئے نوں؟ کوئی دس چھڈ۔ دسیندے پئے ہن، ساہیوال گئے کہ لاہور گئے، مینوں تے ایہو دسے۔ توں پیو ہے، تینوں پتہ کوئی نہیں؟ او ہن او چھوہر چھتر ہن، تینوں پتہ میں تاں انج ویہنا چھوہر نوں۔ ہیں؟ اوہدی بے عزتی روز کرے نا، او زکا۔ پچھتاسیں گیا۔ اے میں تینوں دس چھڈاں، جیہڑے راہ تے توں گھل چھڈے نا، پچھتاوے توں علاوہ کجھ حاصل نہیں ہویا۔ یار، آ لاہور یا ساہیوال گئے نے، ہور کدے گئے؟ او جیہڑی پاسے ڈنکی مار کے گئے نا، ادوں 100% جیہڑا نا لاشاں ہی آئیاں نے، بلکہ لاشاں دا ہی کوئی نہیں پتہ لگدا۔ ہن سر ساڑ، ہور کائی گل نہیں، سر دکھ تے ساڑ۔ او چاچا، او چاچا، مینوں کوئی ساڑ سوڑ نو۔ تے ساڑ تے ہور کی؟ 7700 واقعہ ہویا، مڑ تسی نہ اے دنیا دی خبراں سنیاں تے نہ کدی تساں ویکھیاں نو۔ کئی واری 100 100، 70 70 بندہ وی انہاں اگلیاں ٹپا چھڈیا، ایں کشتیاں دے وچے ہی انہاں فائر کر کے مار دتے۔ جہاز، جہاز۔ او کیڑا جہاز ہے؟ دو دیاں دے مینوں پتہ ہے، او بارڈر کراس کر کے ڈنکیاں لا کے پہاڑی علاقیاں چوں انہاں جاونا ہے۔ واہ، واہ، واہ۔ اللہ دے بندیا، توں مینوں اے دس، مفت لے جاونا، لکھ سوے دے وچ لے جاونا کیویں ہے؟ تے 40 لکھ روپیہ میں بھری کھلوتا، او کیویں ہے؟ اے مفت میں نہ جا سکدا۔ لیکن 8 لکھ روپیہ او وی اتھے دیونا ہے۔ لیکن میں آکھیا نہیں، میں دے چھوڑے نا۔ آ 2 مہینے دا کرایہ لیا اے مکان دا۔ مڑ اللہ خیر چھوڑ، جتھے پہنچ جاونا ہے نا۔ 8 لکھ وی دتی کھلوتا؟ ہاں، 8 لکھ روپیہ دتا ہے، مکان ویچ چھوڑیا نا مینوں 8 لکھ دا۔ سواد بنا چھڈیا ای مڑ۔ او اللہ دے بندے، 8 لکھ دے وچ، 7 لکھ دے وچ تاں سعودی عرب دا ویزا لگ جاندا ہے تہاڈا صحیح طریقے نال، جائز طریقے نال۔ پیون تاں ہے، نال ہن خرچہ پانی تاں دتا۔ ایویں گل چھوڑیا۔ توں ویکھیں، ایتھے ملک گلاں کریسی، میں ملنگی، حاجی ملنگی سدیساں۔ اس آکھیا پیو نوں حاجی کراونے۔ میں تینوں دساں۔ ہاں۔ جیڑھے ملک چ او گیا ہے نا، ہاں۔ او سعودی شعودی کوئی نہیں گیا، میں پوری ڈیٹیل چا کے آیا۔ تینوں کتھوں پتہ لگا؟ چھوہر تیرے توڑ وی کوئی نوں اپڑنا۔ میری دو دیاں تائیں ہے فلائٹ۔ اچھا۔ 40 لکھ روپیہ جیڑھا ہے نا، اون دا بندوبست ہو گیا ہے، میں بھوئیں دا قلعہ تڑک چھڈیا۔ اچھا۔ تے جہاز تے صحیح طریقے نال، اصول قانون نال جاساں گیا۔ تے جدوں ہن تیرے پتر نال رابطہ ہو جاوی نا، ہاں۔ تے اون دی خبر لگ جاوی، مینوں دسیں، میں تے مکالا کرے۔ کملا بندہ، اس آکھیا اللہ نہ کرے اونوں کوئی، میں نا تتی ہوا ہی نہ لگے۔ لیکن اے میں تینوں دس چھڈاں، جیڑھی پاسے توں ٹور چھڈیا ہے نا، ہاں۔ تے ٹینشن ہے۔ ویسے ہے ایک عام شعر ہے، شریکت توں موڑی نوں جاندا۔ دکھ جیڑھی ہے، او تاں تینوں پئی ہوئی ہے۔ بھئی، ملنگی تے پہلو پتر نوں گھل چھوڑی، توں کدوں کڑا جاویں لگا؟ کو گیا؟ او وگ گیا کرمان۔ چلو ٹھیک۔ او تاں پہنچن والے ہی اوتھے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ اللہ خیر رکھے۔ ہن ملنگی کاراں جھوٹنیاں، کاراں، کاراں، مکان سوہنے کاراں تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنا تارا، ٹھیک ہے؟ میں تاں ٹھیک ہاں، تسی سناؤ، ٹھیک ہو؟ ہاں جی، میں وی ٹھیک ٹھاک، الحمدللہ۔ کدے کدے؟ میں اک گل پچھن آئی ہم۔ بھائی حیدر تے داؤد، اے چوری گئے ہن؟ چوری گئے ہن؟ ملک۔ پاگل تاں نہ توں؟ اے 10 10 لاکھ ایویں لا کے گئے ہن؟ تینوں کہیں آکھیا چوری گئے ہن؟ احمد شیر آیا ہی تے او پتہ نہیں الٹیاں الٹیاں گلاں کردا پیا ہی۔ جیڑھا نا احمد شیر، او ایویں لگا رہندا ہے۔ اوندیاں گلاں تے نہ آئی کرو۔ پہلے میں وی اوندیاں بڑیاں غور نال سندی ہم، لیکن ہن مینوں پتہ ہے کہ او چھڈدا رہندا ہے ایویں فضول وچ۔ عجیب عجیب گلاں کردا پیا اے بھئی، انہاں کول تاں پیسے کونی تے کیویں وگ گئے ہن۔ لیکن سانوں تاں پتہ ہے نا کہ ساڈے چھوہر پیسے لا کے گئے ہن۔ ساڈا وی 10 لکھ لے کے گیا تے لا کے گیا تے تہاڈا وی اوہو۔ چلو، میں تے پیسے توں بنا کی باہرلے ملک والے پاگل ہن او، بھئی او آکھن بھئی ساڈے علاقے واڑے آؤ۔ نالے اتھے جاون واسطے وی ڈھیر سارے پیسے لگدے ہن۔ اچھا، حیدر کول تے پیسے ہن تے بھائی داؤد کدھروں لین پیسے؟ داؤد وی آہندا پیا ہا بھئی میرے کول وی ہن پیسے۔ پتہ نہیں، ساڈے کول تاں آہندا میرے کول کوئی شے وی نہیں ہے۔ اسی تاں میری بہن نا اپنا گھر تڑکیا ہے، سمجھ آئی نا، تے تاں چھوہر نوں گھلیا ہے۔ تے تہاڈے چھوہر دا سانوں کوئی نہیں پتہ۔ ہن ایتھے آہندا پیا ابو ہوراں نوں بھئی میرے کول پیسے ہن او۔ چلو، جو ہی ہے۔ اے وی بار بار آہندا پیا بھئی میں باہر اس وجہ توں جاندا پیا کیونکہ میں اپنی اتھوں پیسہ کمیساں تے آ کے میں اپنی بہن دا فرض ادا کرنا ہے۔ تے میرا بھرا تاں اگے تینوں پتہ ہے، ساڈا سارا کرنا دھرنا ہی اوہ ہے۔ باقی ایہہ ہے کہ میں تاں انہاں دوواں نوں آکھیا ہی بھئی تسی جیڑھا باہر جاندے پئے نا دیسوں پردیس، اس نالوں بہتر ہے تسی اتھے ہی کوئی کم بنا لو، اتھے ہی اپنا کم کیتا تے شام نوں گھر آ گیا۔ ہک گھر دیاں توں دور، ہک گھر دیاں نوں پریشان، تے اتوں آ وی پتہ نہیں کیڑھے حال وچ ہوسن۔ چلو، اللہ تے دس، تیری گل ہوئی ہے تیرے بھرا نال؟ نہیں، فی الحال تاں کوئی نہیں ہوئی، تے ہن میں کرساں۔ گل تاں میری وی کوئی نہیں ہوئی، میں تاں آپ بہت زیادہ پریشان ہاں۔ میں ادھر گئی ہاں۔ چاچے ہوراں آلو کم واسطے، بھئی چلو بھائی دے کم کم لگن تیکر میں کر لیساں، لیکن ادوں وی کوئی نہیں ملیا کم، تے ہن گھر جاندی پئی آں میں۔ تے ہن گھر جا کے نا، تے گھر جا کے میں مڑ ٹرائی کردی ہاں۔ چل مڑ مینوں ضرور دسیں۔ ہاں، تیرے کول موبائل ہے نا؟ موبائل کوئی نہیں ہے میرے کول تے، تے باقی توں مڑ توں اگے آہندی نہ پئی میں کال کرساں بھرا نوں۔ کرساں نا کدوں، کسے کول کر لیساں۔ ہلا چاچے امے ہوراں کول کر لویں۔ ہاں، انہاں کول کر لیساں۔ چل ٹھیک ہے، جیویں کوئی گل ہووے مینوں دسیں۔ ٹھیک ہے۔ اوکے۔ مشورہ وی دیون والا احمد شیر آ۔ مشورہ ہی ہو گیا جدوں آہندا پیا وج گج کے بھئی میں باہر جاواں، تے انہاں نوں وی بھڑکایا ایسو آ کے، انہاں دے وی اندر والے مرد جگائے ایسو۔ تے ہن گلاں وی او کردا ودا ہے، جے کہ چوری گئے ہن تے ایہہ ہے تے او ہے تے فلان ہے۔ توبہ ہے۔ فون ہی کوئی نہیں پیا ہوندا، کدے جاواں؟ پترو۔ ہاں جی۔ فون شون ہویا؟ میرا پتر دا کوئی فون؟ ابو، موبائل تہاڈے کول ہے، تہانوں پتہ ہویا۔ پتہ کوئی نہیں ہوندا، اے کیویں کرے نا۔ کر کر۔ اللہ تعالیٰ۔ ابو، تہاڈا نیٹ پیکج ہی کوئی نہیں۔ تے واٹس ایپ تے کال ہوسی آ، پتہ نہیں۔ اور دیو دوآ اونج نمبر چیک کراں۔ نمبر تاں بند ہے ابو، حیدر دا۔ نمبر بند ہے؟ ہاں جی، میں اگے نوکیا نال گل کیتی ہے بھئی میں بہت زیادہ پریشان ہوئی کھلوتی ہاں بھئی حیدر نوں 2 دن ہو گئے تے اس کوئی کال، کوئی میسج، کوئی گل بات نہیں کیتی ساڈے نال۔ تے او ہن داؤد دی بہن وی ٹکری ہے مینوں، او تارا۔ فون آیا؟ کوئی نہیں آیا۔ اس شودی کول تاں فون کوئی نہیں، اس تاں اور اوپر وی لپ پھد کے کرنا ہوندا ہے۔ تے اوندی وی ہالے کوئی نہیں گل ہوئی۔ تے پتر، ایس موبائل توں داؤد در کرو چا فون۔ ابو، وچ the number ہے داؤد دا، میرا پتر۔ اے وی نمبر بند ہے۔ بند ہے نمبر؟ ہاں جی۔ میرے اللہ۔ پتہ نہیں میرے دل نوں اج کیوں۔ او وی بیچاری بہت زیادہ پریشان آ۔ او وی ساڈے ول آندی پئی آ پتہ کرن بھئی کوئی گل بات ہوئی ہے یا نہیں ہوئی۔ تے میں اونوں دسیا بھئی ساڈے تاں اپنے چھوہر نال کائے نہیں ہوندی پئی تے تہاڈے چھوہر نال کدوں ہونی ہے؟ میں مڑ احمد شیر در جانا، میں انہاں نال کوئی واٹس ایپ جیا بنا کے تے۔ احمد، مینوں پتہ ہے کدے جاون دی کوئی نہیں لوڑ۔ او ہن احمد شیر کوئی نواں واٹس ایپ بناونا ہے؟ مینوں پتہ نہیں سارا؟ تے مڑ کیوں نہیں ہوندا پیا فون؟ مڑ کوئی ہوسی سروس دا مسئلہ۔ میں تاں اگے آپ اسے وجہ توں پریشان ہاں۔ کیڑے ٹائم دا میرا دل نہیں باندا اٹھیندا پیا، باندا اٹھیندا پیا۔ نوکیا کدے؟ جی۔ ابو نے خبر سنی ہے؟ کے؟ خبر، ابو دا تاں نیٹ پیکج ہی کوئی نہیں۔ او میں ہن خبراں چ سن کے آندا پیا۔ ہاں۔ جیڑے او جاندے نہیں ڈنکی مار کے۔ ہاں۔ پتہ نہیں اج کہیں بیڑی دے اُتے فائرنگ انہاں کیتی ہے۔ ہاں۔ فائرنگ ہوئی ہے تے تقریباً کتنے بندے مر گئے؟ پنج چھ بندے مر گئے، بقایا دو ترے بندے نس گئے اتھوں۔ پنج چھ بندے مر گئے؟ ابو، بھاویں حیدر نوں کجھ ہو گیا ہووے۔ ہن پتر میں کیا پتہ؟ توں خبر ویکھی ہے، مینوں دس تے سہی۔ میں اپنے بیلی ول ویکھی ہے، رفیق نہیں بیلی، اوندے ول ویکھی خبر، او چلی ہوئی ہے جی۔ کوئی ایویں ایویں۔ ابو، خبراں جھوٹ نہیں ہوندا۔ کیوں نہیں تہانوں سمجھ پئی آندی؟ ہن میں کیویں آکھاں؟ فوجیاں فائرنگ کر سٹی تے بندے اتھے ہی مر گئے بیڑی دے۔ میں ہن نمبر چیک کیتا ہے حیدر دا، حیدر the number we بند ہے تے بھائی داؤد the number we بند ہے۔ انہاں دے دوواں نمبراں تے کوئی نہیں کال ہوندی پئی۔ تے میں کی کراں، ککھ سمجھ نہیں آندی پئی مینوں۔ میری گل سنو نوکیا پتر، انج کرو، ہاں جی۔ بھج کے جا، جیڑی داؤد دی بہن نہیں تارا، ہاں جی، ہاں جی۔ او گھر ودی ہونی ہے، اونوں میرے ول جلدی جلدی سد کے لے آ، جا جلدی جا۔ چھورے۔ شاباش پت، بھج کے جا۔ چھورے، میں جانا، میں جا کے اودے نال گل کرینا، احمد شیر نال۔ کون پتہ سی او جاندا۔ اچھا ٹھیک ہے ابو، جاؤ جو کرنا ہی نے۔ کیڑی خبر نوکیے سنا چھڈی ہے۔ اگے اوندے نال رابطہ نہ ہوندا پیا، تاں پریشان ہاں، تاں ساہ سولی تے ٹنگے ہوئے ہاں۔ تے ہن پچھوں نویں خبر مل گئی ہے۔ یا اللہ سوہنیا، میرے بھرا دی حفاظت کریں۔ یا اللہ سوہنیا، میرے بھرا نوں کجھ نہ ہووے، بلکہ کسے دے بھرا نوں وی کجھ نہ ہووے، میرا تاں میرا رہ گیا۔ نادیہ، کی ہویا ہے؟ تارا، اس کدے نا خبر ویکھی ہے۔ او کی خبر ہے؟ فائرنگ جہی ہوئی ہے تے اتھے سارے پنج کے چھ بندے مر گئے تے کجھ وچوں نس بھج وی گئے نو۔ نادیہ، کی ہوسی؟ ککھ سمجھ نہیں آندی۔ بہت ڈر لگدا پیا ہے۔ او کجھ وی نہیں ہوندا، اللہ رحمت کریسی۔ او کدے ہور دے جاندے پئے، تسی کیوں پریشان ہوندے پئے، کیوں روندے پئے ہو؟ تے توں کی علاقے دا نام پیا دسدا ہے؟ ہوئی تے جتھے بھائی ہوری جان، اتھے ہی فائرنگ کدے ہوئی ہے۔ اللہ رحمت کریسی، کجھ نہیں ہوندا نا۔ اے نہ ہووے کہ داؤد تے، مینوں بہت ڈر لگدا۔ توں پریشان نہ ہو، اللہ تے اللہ دا حبیب بہتر کرسی۔ ابو گیا احمد شیر آلو، اوندے کولوں کوئی کرویندا ہے کجھ نہ کجھ۔ اللہ خیر کرسی، توں اتھے ہی بہو۔ میں نمبر چیک کیتا، تیرے بھرا دا وی تے اپنے بھرا دا وی۔ میں وی چیک کروایا، نمبر بند ہے۔ نہ تیرے بھرا دا لگدا پیا تے نہ میرے بھرا دا لگدا پیا۔ ہن تاں بس دعا ہی ہے، اوہی اسی انہاں واسطے کریے۔ بھائی جان، انج ہے بھئی، 2 دن ٹھہر جاؤ۔ ہاں، میں تہانوں مل کے جاساں انشاءاللہ۔ میں فی الحال اج شامی جاونا ہے، پیمنٹ جمع کراونا۔ السلام علیکم۔ وعلیکم۔ اب بند کری اک وار۔ ہاں، میں پیمنٹ اج شامی جمع کرا آونی ہے تے انشاءاللہ دو دیہاں دے وچ وچ فیصلہ ہو جانا ہے۔ بھئی پرسوں دی ہے، پہلے دے دی فلائٹ۔ ٹھیک ہے۔ احمد شیر، کوئی خبر سنی ہے؟ سنی بیٹھا ساری۔ او، کوئی تیرے کول نمبر ہووے اس علاقے دا یار، فون کر کے مینوں کوئی پتہ کر۔ چاچا، او بیڑی والا ملاح جیہڑا میرا، او پھپھی دا پتر کوئی نہ۔ جیہڑے راہ تے جاندے نے، اتھے کسے دا کوئی رابطہ نہیں ہوندا، کوئی کسے نوں کوئی پتہ نہیں ہوندا۔ احمد شیر، میرا دل بہوں اداس، خدا دا ناں، مینوں کدائیں نہ کدائیں کال تاں کروا چا۔ پہلے دن گیا ہم تے آکھیا ایہہ شہر گیا ہویا، مکر گیا، ہیں؟ ایں جو گیا ہے تے ساڑا پٹیندا ہے۔ ہن پیر سڑے نہیں، ہیں؟ او اللہ دے بندے، کسے کول مت لے لویندی ہے، کسے کول پچھ لویندا ہے۔ اپنے ہتھی پتر نوں موت وچ دھکیل دتا ہے تے ہن ذلیل ہوندا وینا ہے توں۔ لڑدا ہی بڑا، میں لڑدا ہی بڑا۔ او 8 لاکھ، 9 لاکھ جیہڑا لا کے اونوں ادھے گھلے، ایتھے کنجر نوں چا کوئی کاروبار بنا کے دے چھڈیا تے کی ہوندا پیا ایہو؟ بڑا بھلا، بڑا بھلا۔ تے ایتھوں جو او باہر واڈا نہ جویندا، اتنا تیرے کول سرمایہ نہ، تے ایڈے پنگے پون دی تینوں کوئی ضرورت آ؟ چوری طریقے نال بارڈر کراس کراون دی۔ ہن کی پتہ لگے او جیندے ہن، مر گئے ہن، جدوں رابطہ ہی نہیں ہونا انہاں دے نال ڈائریکٹ۔ اللہ نہ کرے، گل نہ کر بھائی، گل نہ کر۔ تے 1000 بندہ ہے یونان والے راستے توں مریا کھلوتا ہے، لیکن مت مڑ وی بندیاں نہیں آندی۔ خواب ہن، یورپ دے خواب ہن۔ او مینوں انجے آندے آن بھائی، مرن والی گل تاں مینوں نہ کیتی۔ مینوں اے دس، میں قلعہ کیوں تڑکیا ہے بھوئیں دا؟ میں نہ ہم اس راہ توں جا سکدا، مینوں جو پتہ ہے اے رسک ہے، نرا جوا ہے۔ بچ گیا تاں بچ گیا، نہیں تاں اگلا لڑکا چھڑنا۔ ہن مینوں اک گل دس، میں کدے ہن میں تینوں کی دساں؟ او میرا کدے فون تاں کرا چا، میں جتن تئیں نا حکومت خود نوں نہ کرنا، تیرے میرے وس دا کم ہی نہیں بھئی اتھے اسی رابطہ کر لویے یا کسے نال ہو جاوے۔ اے تاں حکومت چاہوے، او کر سکدی ہے۔ تے اول 100 بندہ مر گیا تے حکومت نیڑے وی کوئی نہ آ گئی۔ انہاں آکھیا، کیوں غیر قانونی طریقے نال جاندے پئے نا؟ خود سنبھالن اپنی ہر شے۔ میں بڑا بھلا۔ میرے کول تاں بھائی ہے ہی کوئی نہ کوئی ایسا ذریعہ، نہیں تاں میں تینوں ضرور دساں بھئی آہ بندہ ہے، اونوں کوئی ایجنٹ نال تیرے کول گل ہوئی ہووے تے۔ او چاچا، او ہور ایجنٹ ہوندے نو، او ریئل طریقے نال کاغذات بنا کے بندیاں نوں گھلیندے نو۔ اے جیہڑے گھلیندے نے بارڈر کراس کر کے، انہاں دا کسے نال رابطہ ہی نہیں ہوندا۔ مر گیا بھائی۔ ہن کدے جاواں؟ میں رل جاونا۔ پتر نوں موت تے دھکیل کے تے ہن آہندا ای میں کدے جاواں؟ مرنا ہے ہن توں وی۔ پتر دے جیہڑے نا جدائی ہے تے افسوس ہے، توں وی لگیا جانا۔ جیہڑے اس کھاتے گئے نو، پچھلے رب توں ہی اس کھاتے لگے جاندے نے، چودے دکھاں ہی لگے جاندے نے۔ بہت ذلیل ہو گیا۔ بھج بھج کے میری جند نکلی کھلوتی ہے۔ ابو، ترکڑا ہووے نا، توں تاں مینوں وی سنبھالنا، نوکیے نوں وی سنبھالنا۔ ہفتہ پورا ہو گیا اس خبر نوں، ککھ پتہ نہیں لگا تے نہ کوئی سمجھ آندی پئی بھئی اسی کی کریے، کیندے کول جاویے۔ بس، ہتھیں اپنا لال مرا چھوڑے۔ اللہ نہ کرے ابو، ایہو جیہاں گلاں نہ کر۔ اللہ تے اللہ دا اے نادیہ، میرا دل بجھی ودے ای۔ ابو، نوکیا ابو نوں آکھ، ایہو جیہاں گلاں نہ کرے۔ ابو، نہ ایہو جیہاں گلاں کر، اگے بندہ پریشان، تسی ایہو جیہاں گلاں کر۔ اللہ تے اللہ دا حبیب کرم کرسی۔ امید رکھو، اپڑ گئے ہونے، دعا کرو۔ ذرا دوندا ای، میں مر جاواں، میں گولی لے لواں۔ ابو، میری گل سنو۔ نہ پریشان ہو، نہ رو۔ آپ نوں ترکڑا کرو۔ دوئی گل اے ہے بھئی چلو، میتھے تے دو بھرا ہن، اس پتہ نہیں بیچاری دا کی حال ہونا ہے، جس دا اکو اک بھرا داؤد۔ اوندے کول تے ہور سہارا وی کوئی نہیں۔ اوندے کول تے اوندا بھرا ہی آخری سہارا ہا۔ او میرا ہی سہارا کوئی نہیں ہے، میرا پگڑی والا۔ ابو، تیرا سہارا ہے۔ ابو، نہ پریشان ہو، نہ۔ تیرا سہارا میں ہاں، تیرا سہارا نوکیا ہے۔ لیکن اس بیچاری دا بھرا، اللہ تے اللہ دا حبیب کرسی، سب اک کوڑ ہوسی، جھوٹ ہوسی، کجھ وی نہ ہویا ہوسی انہاں نوں۔ او میرا کتے رابطہ ہو جاوے تے میرے دل نوں سکون آ جاوے۔ ابو، کیندا دل کوئی نہیں بھئی رابطہ نہ ہووے۔ میں تے آپ آہندی پئی ہاں، اللہ اگے اکو دعا کردی پئی ہاں تے اللہ اگے اکو عرض کردی پئی ہاں۔ ہاں۔ تے آپ وی او آہندی پئی ہاں بھئی جلدی توں جلدی رابطہ ہو جاوے، کجھ پتہ لگ جاوے، لیکن ہفتہ پورا ہو گیا، سانوں ککھ سمجھ نہیں آندی پئی۔ او پیسیاں دی بیڑی بوڑ، پیسیاں تے میں لعنت کرنا، توں ہٹیا، ادھر توں ہٹیا۔ اچھا ابو، ابو میری اس ٹائم میں سمجھیندی رہی ہاں، ابو نوں کوئی نہ سمجھ۔ ابو، ابو میری گل سن۔ او تے تاروال چلیے، انہاں جا کے پتہ کریے، او بیچاری کیہڑے حال وچ۔ میرا پتر۔ نوکیا، میرا پتر، اے لے ابو the phone پھڑ۔ میرے بھرا دا کی ہویا ہوسی تے حیدر دا؟ مینوں تاں بہت پریشانی لگی بیٹھی، میں کی کراں؟ چھورے، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ میں ٹھیک ہاں، تے سناؤ، کوئی سُر سمجھ لگی ہے؟ کوئی سُر پتہ نہیں ہے۔ پتہ نہیں میرے دل نوں بہت کجھ ہوندا پیا۔ داؤد؟ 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 ایہہ کی حالت بنائی ہوئی ہے؟ حالت؟ او میری حالت تاں مڑ وی ٹھیک ہے۔ میرا بھرا حیدر۔ اوہنوں کی بنیا؟ حیدر نوں کی بنیا ہے؟ داؤد؟ اوہنوں گولیاں لگیاں سینے تے۔ گولیاں لگیاں؟ میرا حیدر کدھے؟ تے داؤد توں کلا۔ تیرا حیدر اس دنیا تے نہیں رہیا ہن۔ حیدر اس دنیا تے نہیں رہیا۔ کی آہندے پئے؟ مینوں سمجھا کے گل کر، اللہ دے ناں ای، اللہ دے ناں ای۔ نادیہ، پاگل پن نہ کر۔ آخری ساہ وچ جیہڑی اس گل کیتی آ، میں او تینوں نہیں دس سکدا، مینوں معاف کر دے میری بھین۔ جدوں ہر بندے نوں پتہ ہے بھئی اتھے فائرنگ ہوئی ہے تے اتنے بندے مر گئے نو، تے سندی نو پئی بھئی گولیاں اوہنوں لگیاں سینے دے وچ۔ داؤد، توں مینوں آکھ کے گیا نا، میں تیری امانت لئی جاندا، تیری امانت تیرے ہتھ وچ آ کے دیساں۔ تے توں کلا آ گیا، میری امانت کدے ای؟ نادیہ، توں انج نہ میرے نال مینوں معاف کر چا، امانت چ خیانت کوئی نہ کرنا میرے نال، جیویں توں کیتا، توں دھوکا کیتا ہے۔ توں بہت وڈا دھوکا کیتا ہے۔ تساں کی کیتا ہے؟ اس دھوکا کیتا ہے، تساں کی کیتا ہے؟ تسی وی تاں لالچی آ گئے ہو نا۔ او میں لالچ چ آیا۔ بھائی، او میں مر کیوں نہ گیا مفتی بار، میں لالچ چ سب توں پہلی گل ایہہ ہے کہ سانوں نا ایہہ آ جیہڑا دو نمبری والا طریقہ کار ہے نا، ایہہ کدی زندگی دے وچ ایہہ رستہ اختیار نہیں کرنا چاہیدا۔ ہمیشہ واسطے جو حکومت کردی ہے نا، جو صحیح سرکاری کاغذات تے صحیح قانونی طریقہ ہوندا ہے نا، سانوں اس نال جاونا چاہیدا۔ جیہڑے اسی وڈے وڈے خواب ویکھ لیندے آں نا، تے اوہنوں پورا کرن واسطے موت دے وچ خود وڑ جاندے آں نا، اک اسی خود فیصلہ کردے آں اپنی موت دا۔ کیہڑی ضرورت آ اوہنوں اس غیر قانونی طریقے نال اودھے جاون دی؟ تے وڈی گل ایہہ ہے بئی سانوں باہرلے ملکاں چکن والی نا، ایہہ ساڈے اپنے حکمران ہن۔ نہ اساں اج تائیں صحیح فیصلہ کیتا ہے بھئی ایہہ بندہ اس قابل ہے، ایہہ ساڈے ملک نوں صحیح چلیسی، تے نہ ہی ساڈیاں خواہشاں ختم ہوئیاں نا۔ جدوں حکمران چنگے آ جاون نا ملک تے، تے کوئی وی اپنا ملک، اپنی سرزمین چھڈ کے تے باہر نہیں جاندا۔ اس سال دے وچ لکھاں لوگ او ایہہ ملک چھڈ کے چلے گئے ہن، پڑھے لکھے، ڈاکٹر، پروفیسر، سب چھوڑی جاندے نیں اس ملک نوں۔ تے کیوں چھوڑی جاندے نیں؟ یقین کر جاؤ، پوری دنیا گھوم لیو، جو آزادی ہے، جو اس ملک دے وچ ایہہ ہواواں تے خزاواں ہن نا، ایہہ کسے ملک دیاں کوئی نہیں ہے نا۔ لیکن انہاں بندیاں، بندے دے پتر چن کے تے صحیح فیصلے کر کے تے حکمران بنائن۔ او حکمران عوامی فیصلے کردے ہن، نہ کہ او اپنے فائدے واسطے کردے ہن۔ عوام مردی رہندی ہے تے عوام ایویں طرح غیر قانونی طریقے نال او وڈے وڈے خواب ویکھن واسطے باہر جا رہے ہن، بئی اتھے ایہہ سہولتاں تے اتھے آہ چیزاں نیں۔ اتھے کی ہے؟ تے اسی خود ہی کردے ہاں نا ایہہ فیصلے۔ میرا بھرا، کجھ غلطی تاں تیری وی ہے، میں تیری وی غلطی بنیندی آں۔ نہ توں ساڈے گھر آویں ہا، نہ میرا بھرا سندا، نہ سن کے اینوں دسدا، تے نہ ایہہ دوویں فیصلہ لیندے۔ میری بہن، میں اس وطن نال بہوں پیار کرن والا بندہ، لیکن میں اتھوں دے حالات ویکھ ویکھ کے نا، تے میں تنگ آ چکا۔ میں تاں ایہہ فیصلہ کیتا کہ میں باہر جاونا۔ میرا بھرا، تیریاں ایہہ گلاں سن کے تے انہاں نوں جوش چڑھیا بئی اتھے کجھ نہیں ساڈا پیا ہویا، ساڈا جو کجھ ہے باہر ہے۔ پر انہاں پاگلاں نوں کون سمجھاوے؟ ساڈا سوہنا پاکستان ہے، زندہ باد پاکستان، زندہ باد پاکستان ہے اور رہنا ہے۔ تے میں وی ہن فیصلہ کر لیا کہ اس ملک دا نظام اگر بھیڑا ہے نا، تو اس نظام دے خلاف سانوں لڑنا چاہیدا ہے، نہ کہ ملک نال نفرت کرنی چاہیدی ہے۔ تے میں اتھے ہی رہ کے دو دو جیہڑا 40، 45 لکھ میں لا کے تے ادھر جانا ہے نا، اتھے ہی تینوں وی کوئی کاروبار دینا تے تینوں وی کوئی نہ کوئی نظام۔ مڑ ہن کی کر سکدے ہاں؟ مینوں ایہہ دس، آخری گل اس کی کیتی ہے، او تاں مینوں ہن دس چا، باقی تاں سارا کجھ ٹھیک ہے۔ او توں تاں واپس آ گیا تے میرا لال، اس تاں کوئی نہیں نہ آنا۔ اسی تاں سارے اکٹھے ہاں، لیکن او تاں ساڈے وچ کوئی نہیں نہ رہیا۔ اج توں اگانہہ توں مینوں حیدر سمجھ لویں، بس میں تینوں اتنا اک دس سکدا۔